تو بابری مسجد گرا دیتی تو تو کی سمجھنا بھئی تے ہندوازم آ جانا ہے؟ نا اسی پھر ایک پاکستان اور بنانا ہے ہوتے. ہاں ہاں اے ہندو سکھ ادھر آنے دے بجائے اسی آنا ہے ادھر. ہاں اے میں حقیقت ہے تو اڑنا گل کر رہا ہوں. ایک پاکستان پتر اور بننا ہے. بابری مسجد ساڑی ہے, دہلی دے وچ جامع مسجد ساڑی ہے, قطب مینار ساڑا ہے. ہاں جی اے ساریاں گلاں, آگرے دی مسجد ساڑی ہے. ہاں یہ ساریاں مسیتاں ساڑیاں. اے تو بکواس کر دیں نا مورخ ان کے مغلوں کے بارے میں کہ وہ عیاش تھے. میں نے کہا عیاش تھا اے 72 سال ہے ایک مسجد بھی نہ بنا سکے. مغلہ تے جڑے کام کیتے تصور بھی نہیں. آج بھی مسجد وزیر خان نے جڑی خطاطی ہوئی تے جڑیاں حدیث قرآن ہوتے لکھیا نا, تسی تے پڑھے کوئی نہیں نا. مسجد وزیر خان تے دروازے ہوتے اتنا بڑا شعر لکھیا, بندے جب اندر داخل ہو کے پیچھے جڑا ہو نیلے رنگ وچ لکھیا نا کہ محمد عربی کا آبرو ہے ہر دو سراست, کسے کے خاک درش نیس اور خاک پر سرے ہو. فرمایا دوویں جہاناں دی عزت حضور ہی ہے, جڑا انہاں دے در دی خاک نہیں ہویا او دے سر وچ مٹی پا. ہاں جی ہاں جی اے تو داخل ہونے پتہ لگنا ہے مسجد کیڑے کیڑے جنے بنائی. کیوں جی ایتھے تو اے جھگڑے پاندے نے تے یا اللہ تے یا رسول اللہ لکھنا ہے کہ نہیں. میں تسی کیڑی مسجد بنائی ہے, اور کیڑی مسجد بنائی نے جتے حضور دے نام تے جھگڑا کر بیٹھے ہو. اوتھے کیڑیاں نمازاں ہونیاں تے اوتھے کیڑا اسلام بیان ہونا ہے. مسجد تو انہاں جنیاں بنائی نا. ہاں جی تے اورنگزیب عالمگیر نے جڑی مسجد بنائی, صدیاں اور بھی گزر جان تے سڑک مسجد دے برابر نہیں ہوئے گی. چاج تو ہے اتنے ایک سال سڑک بن دی, دوسرے سال گھر اچے ہوندے, پھر تیسرے سال سڑک بن دی, پھر چوتھے سال پھر گھر اچے. اتنے کدی گھر اچے کدی سڑکاں اچیاں. انجینئر تے وہ سن کے وہ اندھیرا ہی بھلا تھا کہ قدم راہ پر تھے, روشنی لائی ہے منزل سے بہت دور. ہاں جی جنے تے وہ سن جنہاں کام کیتے آج تک انہاں دے کام بول دین. تے انہاں پیسہ لایا پورا مسجد وزیر خان تے, آج بھی نہیں چوئی, صدیاں گزر گئیاں. وہ تو انہاں دی لکھائی وچ بھی کوئی مدم نہیں پئی. ایڈی ایڈی حدیثاں تے ایڈے ایڈے قرآن انہاں تے لکھے. تسی تے پڑھے کوئی نہیں. الف ونار بے بکری نہ تے قرآن حدیث نہیں نہ آندا. قرآن حدیث تا آندا الف لام میم ذالک الکتاب پڑھن دا. اور اج بھی اوتھے انہاں قرآن و حدیث ہو جا لکھیا بندہ نچن لگ پوندا. ایسی ایسی حدیثاں انہاں اوتھے لکھیاں, ایسے قرآن چن چن کے لکھیاں. اس واسطے جے بادشاہی کرنی نا تو چج دے کم کرو.